پنجابی پیاریو، تصوف دے 14 مرتبے دسے گئے نیں، جنہاں وچوں اک مقام حیرت دا اے۔ اس مقام تے پہنچ کے صوفی جذب دی کیفیت وچ پہنچ جاندا اے۔ مجذوب کئی واری اس کیفیت توں نکل وی آؤندا اے، باطنی طور تے اوسے کیفیت وچ ہوندا اے۔ اعلیٰ حضرت رحمت اللہ علیہ نے اک مجذوب سائیں سہاگ سرکار دا ذکر وی تفصیلی کیتا اے۔ 20ویں صدی وچ پنجاب وچ تن مجذوباں نے بہت شہرت پائی تے عام لوکائی نوں فیض وی ونڈیا۔ ایہناں بزرگاں وچ راولپنڈی کوہ مری دے باوا لال شاہ، ساہیوال دے بابا مست سرکار تے پتوکی دے شاہ عباس نیں۔ اج اساں اوہناں دے دربار شریف تے میلے دی چس مان رہے آں۔ دربار شریف تے روشنیاں دا سمندر ہوندا اے۔ کھان پین آلیاں شیواں، بچیاں دے کھڈونے تے عام ورتوں دیاں شیواں دیاں دکاناں ایتھے لگدیاں نیں۔ ایہدے نال نال پنجابی مشاعرے تے کھیڈاں وچ پنجاب the culture جوبن تے نظر آؤندا اے۔ ایتھے لوکی تبرکاً جلیبیاں، پاپڑ تے ہور مٹھائیاں کھاندے نیں تے اپنے گھراں نوں وی لے کے جاندے نیں۔ عقیدت مند دربار شریف تے منتاں مراداں پوریاں ہون تے چادراں وی چڑھاندے نیں۔ اک روایت موجب شاہ عباس رحمت اللہ علیہ افغانستان توں تشریف لیائے سن۔ اوہناں پتوکی کئی سال قیام کیتا۔ بہت گھٹ گل بات کردے سن۔ اوہناں نوں کسے وی ڈھو لا کے بیٹھے نہیں ویکھیا۔ بابے شاہ عباس دیاں بہت ساریاں کرامتاں لوکائی وچ مشہور نیں۔ اپنے پورے ہون والے دن تے ٹائم بارے وی پہلے ہی بابے ہوراں دس دتا سی۔ 2 وج کے تے 32 منٹ دا اوہناں نے ٹائم دتا سی۔ بڑے لوکی اکٹھے ہوئے، بڑے بڑے ڈاکٹر وی سن۔ عین اوسے ویلے اپنے رب نوں اوہ جا ملے۔ اوہناں اپنے مریداں نوں فرمایا سی، پریشان نہ ہووو، میں کدھرے نہیں جانا، تہاڈے وچ ہی رہواں گا۔ شاہ عباس تے بابا مست ساہیوال والے پیر بھائی سن۔ صوفی دانا آباد والیاں دے مرید سن، جو قادری سلسلے دے بزرگ سن۔ اوہناں دے پردہ پان توں بعد وی اوہناں دیاں کرامتاں ظاہر ہو رہیاں نیں۔ کجھ سال پہلے پشاور توں بجری، سیمنٹ، پتھر تے سریے دے ٹرک پشاوروں آئے۔ بابے شاہ عباس رحمت اللہ علیہ دے دربار تے اپڑ کے کہیا، بابے ہوراں دا سامان اے۔ دربار دے سیواداراں کہیا، جے بابے ہوری کئی ورھے پہلے پردہ پا گئے نیں۔ اوہناں نوں تصویر وکھائی تے اوہناں پچھان لیا تے کہیا، ایہو بابے ہوری سانوں پیسے دے کے آئے نیں۔ ایہدے وچ کوئی شک نہیں، اللہ دے ولی دا فیض پردہ پان توں بعد ہور وی ودھ جاندا اے۔ اللہ ایہناں سچیاں ولیاں دے صدقے سب دیاں مشکلاں آسان کرے تے ساڈے غوث پاک دا فیض قیامت تائیں جاری رہوے۔ یا الٰہی خیر گردانی بحق شاہ جیلانی۔